كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ، ذرا محبت نال کہہ دیو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام تو بعد دو تین دن تو مینوں بار بار فون ساتھیاں دے آ رہے سن کہ ایس جمعے کی بیان کرو گے. کوئی کہہ رہا سی کہ حقوق الوالدین، کوئی کہہ رہا سی دعا دی فضیلت، کوئی کہہ رہا سی جی موت دا عنوان سناؤ. چونکہ گزشتہ خطبہ جمعہ اندر میں اعلان بھی یہ کیتا سی، آج انشاءاللہ میں اپنے احباب دی خدمت اندر یاد موت، ذکر موت، موت دا موضوع بیان کرانگا. اللہ مینو شرع صدر نال بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور جڑے ساتھی دور دراز تو محبت نال پیار لے کے قرآن دی محبت لے کے تشریف لے آئے نے، اللہ انہاں دی تشریف آوری نو شرف قبولیت نال نوازے. بڑے بڑے دورو دورو ساتھی لاہور تو اور گرد و نواح تو اور اے بیگم کوٹی ماشاءاللہ بڑی محبت نال تشریف لے آئے نے، اور دوسرے ساتھی بڑے ذوق اور شوق نال. میں اپنے ساتھیاں دی محبت دا بڑا ہی قدردان ہاں. مسلسل جلسیاں سفراں دی وجہ تو میرا گلا مینوں بالکل بولن دی اجازت نہیں دے رہا. تسی نوٹ کر رہے ہو گے، اور تقریباً ہفتے ڈیڑھ ہفتے تو بخار، طبیعت خراب. اج جمعہ بھی میں بہ کے ہی پڑھا رہا. اللہ تعالی قبول فرمائے، اور دعا کرو کہ اللہ مینوں مکمل صحت عطا فرمائے، میرا گلا ٹھیک ہو جائے. سارے ولی بیٹھے ہو میرے سامنے، اللہ اگر تو میرا گلا ٹھیک کر دے گا تو میں تیرا قرآن ہی پڑھاں گا نا، اللہ تیرے نبی دا فرمان ہی سناواں گا نا، اور تیرا دین ہی بیان کراں گا. اس واسطے سارے ولی بیٹھے ہو، ذرا ایک مرتبہ پھر دعا کر دیو اللہ میرا گلا ٹھیک کر دے. موت دا موضوع بھائی میں ساتھیاں دے سامنے بیان کرنا چاہنا. موت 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 نو یاد رکھے جے. میرا عقیدہ ہے کہ دنیا دی ہر بات اندر اختلاف ہے، کائنات دی ہر بات اندر اختلاف ہے، ہر مسئلے اندر اختلاف ہے.
نماز اندر اختلاف ہے، زکات اندر اختلاف ہے، روزے اندر اختلاف ہے، بیت اللہ دے حج اندر اختلاف ہے، ہر بات اندر اختلاف ہے، لیکن میرے بھائیوں موت ایک ایسا مسئلہ ہے جد اندر جناب آدم علیہ السلام تو لے کے جناب محمد رسول اللہ، محبت نال کہہ دو ذرا، صلی اللہ علیہ السلام دی ذات گرامی تک کوئی اختلاف نہیں کر سکیا، اور میرے مصطفیٰ علیہ السلام تو لے کے قیامت تک نہ اج تک کوئی مادہ لال اختلاف کر سکے ہے اور نہ قیامت تک اختلاف کر سکے گا۔ قرآن سنتے جی کردا دے، واہ اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں تے سارا جہان گول گھماواں۔ آؤ ذرا قرآن دیاں بولیاں تے غور فرما لو۔ اللہ فرما دے نے فرمایا کل نفس ذائقۃ الموت وَنَبْلُوكُمْ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ ترجمہ پہلے ہی سنیا دے، ایک مرتبہ پھر سن لو۔ اللہ فرما دے میں اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، کل نفس ذائقۃ الموت، جیڑا بھی انسان، جیڑا بھی متنفس، جیڑا بھی زیرو دنیا تے آیا ہے، او بھاویں مرد ہے، او بھاویں عورت ہے، او بھاویں چھوٹا ہے، او بھاویں وڈا ہے، او بھاویں جوان ہے، او بھاویں بڈھا ہے، او بھاویں گنہگار ہے تے او بھاویں جناب نیکوکار ہے، او نبی ہے یا ولی ہے، او بادشاہ ہے یا گدا ہے، رب العالمین دا اٹل فیصلہ ہے۔ فرمایا سارے انو موت آن والی ہے، سارے موت دا لقمہ بننے والے نے، موت دا پیالہ جام نوش کرنے والے نے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، اور دنیا دے وہ لوگوں، اے دنیا اندر جو تسی عمل کر دے ہو، دنیا اندر جو تسی نیکیاں کر دے ہو، رمضان دے روزے رکھ دے ہو، تراویاں پڑھ دے ہو تے ماشاءاللہ جمعے پڑھ دے ہو، اللہ فرماندے نے اے تہاڈا اجر، اے تہاڈا ثواب، تہاڈی کمائی دا تانوں اجر اللہ قیامت والے دن پورا پورا عطا فرما دیں گے۔ اور فرمایا فمن زحزح عن النار، جیڑا بندہ جہنم تو بچا دیتا گیا، اللہ سانو محفوظ فرمائے، فمن زحزح عن النار، جیڑا بندہ جہنم دی اگ کو بچا دیتا گیا، وَأُدْخِلَ الْجَنَّةَ، تے اللہ دی جنت وچ داخل کر دیتا گیا، فرمایا فَقَدْ فَاز، او تے دنیا اندر بھی کامیاب ہو گیا، آخرت اندر بھی کامیاب ہو گیا۔ اور چونیاں دے رہن والے آپ میں دسنا چاہنا وا، کامیابی کی دانا ہے، کامرانی کی دانا ہے، دنیا اندر بہترین کوٹھی مل جائے اے کامیابی نہیں، دنیا اندر بہترین گاڑی مل جائے اے کامیابی نہیں، بہترین کار مل جائے اے کامیابی نہیں، اور بیوی وہ بہترین کار مل جائے اے کامیابی نہیں، سونا چاندی مل جائے اے کامیابی نہیں، دنیا دے پیسے مل جان، سامان مل جائے، متا مل جائے اے کامیابی نہیں، پوری کائنات مل جائے اے کامیابی نہیں، امیاں اقتدار مل جائے، حکومت مل جائے اے کامیابی نہیں، بلکہ کامیابی کی ہے کامرانی کی دا نام ہے۔ اللہ دا قرآن بیان کردا ہے کامیاب تے کامران بندہ ہوئے جیڑا جہنم کولو بچ گیا تے جنت وچ داخل ہو گیا۔ سبحان اللہ۔ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز
اور ناکامی کی جائے اللہ سانو ناکام نہ بنائے. ناکامی سن لو ذرا, ناکامی تے اس بندے دی ہے جیڑا اللہ دی عدالت تے پیش ہوئے گا تے رب میرے فرمان گے, فرمایا وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. سبحان اللہ. سورہ یاسین پڑھیا کرو. وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ أَلَمْ أَعْهَدْ إِلَيْكُمْ. اے جے ناکامی, أَلَمْ أَعْهَدْ إِلَيْكُمْ يَا بَنِي آدَمَ أَلَّا تَعْبُدُوا الشَّيْطَانَ إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُّبِينٌ وَأَنِ اعْبُدُونِ هَذَا صِرَاطٌ مُّسْتَقِيمٌ وَلَقَدْ أَضَلَّ مِنكُمْ جِبِلًّا كَثِيرًا أَفَلَمْ تَكُونُوا تَعْقِلُونَ هذه جهنم التي يكذب بها المجرمون اصلوها اليوم بما كنتم تكفرون. اللہ جدو رب دی عدالت کھڑا ہوئے گا تے اللہ والو چڑک پہ جائے گی. رب فرمان گے علیحدہ ہو جاؤ مجرمو, علیحدہ ہو جاؤ. علم آغد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان. اے آدم دے بیٹیو میں تھانو کہا سی کہ شیطان دی عبادت نہ کریا دے. انہو لکم عدو مبین. شیطان تے تھوڑا کھلم کھلا دشمن ہے اور میں تھانو اے بھی کہا سے وَحَنِ بَدُونِ حَالَ صِرَاطٌ مُّسْتَقِيمٌ. میری عبادت کرے آجے, میری بندگی کرے آجے. اے ہوئی صراط مستقیم دے, اے ہوئی سیدھا رستہ دے. اللہ, اور میں دسنا چاہنا ہے کہ کامیابی کی ہے, کامرانی کی دا نہ ہے. فرمایا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ. آکھو سبحان اللہ. فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. اور کامیابی کی ہے میری تے تھوڑی پیاری اما جان, اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن اللہ دے محبوب پیغمبر جناب محمد, محبت میں ذرا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے گھر تشریف لے آئے تے میں قیامت نو یاد کر کے رو رہی سا, میں جہنم نو یاد کر کے رو رہی سا. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے ما یبکی کہ یا عائشہ, اے میری عائشہ اج تینوں کیڑا دکھ پہنچے آئے, اج تینوں کیڑا غم آیا. اما جی عائشہ فرماندیاں نے سونیا اور تے کوئی دکھ نہیں, اور تے کوئی پریشانی نہیں. ذکرت النار فبکیت. اے سونے اج بیٹھے مینو جہنم دا چیتا آ گیا. اے جگاں دیا پیرا میں جہنم نو یاد کر کے رو رہی ہوں. اللہ دے نبی بھی رونا شروع کر دیندے نے, آمنہ دے لال علیہ السلام رو رہے نے, اما جی عائشہ صدیقہ بھی رو رہی نے. اور اما جی فرماندیاں نے سونے گل سن لو کامیابی. اے سونے نبیا دنیا اندر تے ساڈے نال بڑیاں محبتاں کر دیو, بڑے پیار کر دیو. اے تے دسو نا وَحَلْ تَذْكُرُونَ أَهْلِيكُمْ يَوْمَ الْقِيَامَةِ. قیامت والے دن سانو غریباں مسکیناں اللہ دے دربار وچ یاد فرماؤ گے کہ نہیں؟ آمنہ دے لال علیہ السلام رو کے فرماندے نے اے میری پیاری بیوی عائشہ میں یاد تے کراں گا, اپنی امت دے گناہگاراں دی سفارش بھی کراں گا, لیکن عائشہ پیاری ہے وَأَمَّا فِي ثَلَاثَةِ مَوَاطِنَ فَلَا يَذْكُرُ أَحَدٌ أَحَدًا.
تین ایسیاں اوکھیاں کاٹیاں ہون گیاں، تین ایسیاں مشکل جگہ ہون گیاں جتھے کوئی کسے نو یاد نہیں کرے گا، حتیٰ کہ محمد بھی بھول جائے گا۔ اندہ صراط جدو پل صراط جہنم تے گڈ دتی جائے گی، قائم کر دتی جائے گی، ادوں بھی کوئی کسے نو یاد نہیں کرے گا۔ بندہ سوچے گا پتہ نہیں میں پار لگنا یا جہنم دے وچ ہی ڈگ پینا ہے۔ وَعِندَ الْمِيزَانِ تے جدو نیکیاں بدیاں والا ترازو قائم کر دیتا جائے گا، لوگاں دیاں نیکیاں بدیاں تولیاں جان گیا، ادوں بھی کوئی کسے نو یاد نہیں کرے گا۔ بندہ سوچے گا پتہ نہیں میرا نیکیاں والا ترازو بھاری ہوندا یا ہلکا ہوندا، اللہ کرے ساڈیاں نیکیاں پاریاں ہو جان۔ اور اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون، اور جدا نیکیاں والا پلہ وزنی ہو گیا وہ تے کامیاب ہو گیا، وہ تے کامران ہو گیا۔ ومن خفت موازینہ تے جدا نیکیاں والا پلہ ہلکا ہو گیا، فاولئک الذین خسروا انفسهم، اللہ فرما دے رہے ہو بندہ دنیا اندر بھی ناکام ہو گیا، آخرت اندر بھی ناکام ہو گیا۔ اے میری عائشہ وعند الکتاب تے جدوں لوکاں نو انہاں دیاں کتاباں، انہاں دیاں چٹھیاں، انہاں دے نام اعمال تقسیم کیتے جان گے، عائشہ پیاری ہے ادوں بھی کوئی کسے نو یاد نہیں کرے گا۔ تے صدقے جاواں قربان جاواں اور جنوں تے او دا نام اعمال مل گیا سجے ہاتھ وچ، سبحان اللہ، بولو کتھے مل گیا؟ اللہ سانو نصیب فرمائے، اللہ کرے ساڈے نام اعمال سانو سجے ہاتھ وچ ملن۔ تے قرآن سنتے جی کرتا دے اور جنہوں مل گیا نا، ہائے اللہ، آؤ ذرا قرآن دی چڑی لائیے، فرمایا آواز ہوندی اللہ فرما دے میں فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ قُطُوفُهَا دَانِيَةٌ كُلُوا وَاشْرَبُوا هَنِيئًا بِمَا أَسْلَفْتُمْ فِي الْأَيَّامِ الْخَالِيَةِ۔ اللہ فرما دے اور جدوں جنوں او دانا میں امال سجے ہاتھ وچ نصیب ہو گیا، او دیاں خوشیاں دے کے آ کہنے، او دیاں چاواں دے کے آ کہنے، او تے اج پھلیا نہیں سماندا۔ اے ویکھو نا بچہ سکولوں پاس ہو جائے، کالج دے امتحان وچوں پاس ہو جائے، اونوں بڑیاں خوشیاں، اونوں بڑے چاہ، او نشیا پھردا پجیا پھردا ہے، کدی امی جی کول جاندا، امی جی میرا رزلٹ ویکھو، اللہ نے مینوں اول پوزیشن عطا کیتی ہے، ابو جی کول جاندا ہے، ابو جی ذرا ویکھو تے صحیح اللہ نے تواڈے بیٹے نو کامیابیاں عطا کیتیاں نے، اپنی باجی جی کول جاندا ہے، اے باجی جی ذرا میرا رزلٹ ویکھو، بھائی جان ذرا میرا نتیجہ تے ویکھو۔ ایویں کوئی نوجوان چونیاں دا گبرو بہترین گڈی لے لے، خوبصورت کار لے لے، او پھدیا پھردا اپنے یاراں بیلیاں کول جاندا، اپنے سجنا میتراں کول جاندا، کدی اپنے شوہریاں تے جاندا، کدی اپنے سالیاں کول جاندا ہے، کدی اپنی بہناں کول جاندا ہے، اپنے پیراواں کول جاندا ہے۔ ویکھو نا میری گڈی کتنی سونی ہے، ویکھو نا مینوں اللہ نے کیسی سونی کار عطا کیتی ہے۔ ایویں جنوں دا نام اعمال او دے سجے ہاتھ وچ مل گیا، او بھی میدان معاشر اندر پھدیا پھرے گا، کدی اپنی امی جی نو تلاش کرے گا، کدی اپنے ابو جی نو لبے گا، کدی اپنی باجی جی نو ٹونڈے گا، کدی وڈے بھائی جان نو لبے گا، کہے گا میرے او ویرو، او میری او ماں جمیو پہنو، اے میری امی جان، اے میرے ابو جان، ہاں او مقرؤ کتابیاں، آ ویکھو تے صحیح اللہ نے مینوں میری چٹھی میرے سجے ہاتھ وچ نصیب کیتی ہے، اے پڑھو تے صحیح ذرا ویکھو تے صحیح، انی ظننت انی ملاقٍ حسابیا، مینوں قیامت تے پورا پورا یقین سی، حساب دے دن تے مینوں پورا پورا یقین سی، فہو فی عیشۃ راضیہ،
عالیہ، اللہ نو بہترین زندگی عطا فرما دیں گے، فی جنت عالیہ، اللہ نو اونچیاں اونچیاں بلند و بالا جنتاں دا مالک بنا دیں گے، قطوفھا دانیہ، جدے پھل قریب قریب ہوں گے، میوے قریب قریب ہوں گے، تے اللہ فرمان گے کلو واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ، تے او بد قسمت او بے نصیب بندہ، ذرا دل لگا کے سنو خدا دا واسطہ دے، او بد قسمت بندہ، اللہ نے میرے صحت دے دیتی ہے، ہن میرا جی چاہتا ہے کہ میں دل بھر کے تھانوں قرآن سناواں، او بد قسمت بندہ، او بے نصیب بندہ جنوں اوندا نام اعمال کھبے ہتھ وچ مل گیا، او دی حسرت دے کے آ گئے نے، او ظالم مر جائے گا، افسوس کرے گا، وَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِشِمَالِهِ فَیَقُولُ یَا لَیتَنِی لَمْ أُوتَ کِتَابِیَا، ہائے میری کتاب مینوں ملدی نا، ہائے میری چٹھی مینوں ملدی نا، ہائے میرا نام اعمال مینوں ملدا ہی نا، وَلَمْ أَدْرِ مَا حِسَابِیَا، ہائے میرا حساب ہی نہ ہوندا، یا لیت کانت القاضیہ، ہائے میں دوبارہ زندہ ہی نہ ہوندا، موت میرے فیصلے کر دیندی، جویں دنیا اندر کوئی بندہ دکھی ہو جائے، دنیا اندر کوئی بندہ پریشان ہو جائے، آندا ہائے اے نالوں تے مینوں موت ہی چنگی ہے، اے نالوں تے مینوں زمین دی قبر دی مٹھی چنگی ہے، ایویں او وی کہے گا یا لیت کانت القاضیہ، ہائے میرے فیصلے ہی ہو جاندے، ما اغنانی مالیا، اج نہ میرا مال میرے کم آیا ہے، حالک انی سلطانیہ، اج میریاں بادشاہیاں، اج میریاں حکومتاں بھی ختم ہو گئیاں نے، عرش تو آواز آئے گی اے ناکام بندہ دے، اللہ فرمان گے خذوہ، سبحان اللہ، آئے خذوہ، اللہ فرمان گے او اینو نہ چھڈیا دے، اس ظالم نو پھڑ لو، فغلو، اینو توق پہنا دیو، خذوہ، اینو پکڑ لو، فغلو، اینو توق پہنا دیو، ثم الجحیم صلو، اینو جہنم اندر سٹ دیو، ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ، اللہ فرمان گے اینو 70 ہاتھ سنگل، 70 ہاتھ لمبے زنجیر پہنا کے تے اینو دوزخ وچ داخل کر دیو، اے دے ناکام بندہ، اے دے نامراد بندہ، اور دعا کرو اللہ سانو کامیابی عطا فرمائے۔ اور کامیاب کون ہے چونیاں والے ہو، جیڑا جہنم تو بچ گیا تے بولو جنت وچ، اللہ سانو کامیابی عطا فرمائے، اللہ سانو موت یاد رکھنے دی توفیق عطا فرمائے، اور جیڑا آیا انہیں ایک نہ ایک دن مرنا ہے، ضرور مرنا ہے، اللہ فرما دے میں کل نفس ذائقۃ الموت، سبحان اللہ۔ دوسرا مقام کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون، کتے آواز آ رہی ہمیں فرمایا قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ حافظ جی فرما دے نبی والی غور عالم فاضل، آنکھو سبحان اللہ، کیونکہ موضوع شروع کرنا بات شروع کرنے لگیا، مولانا فرما دے نبی والی غور عالم فاضل، گزرے میں چنگ چنگے رے شاگدا برے بنے سب، اور کیتے جے قدری دیر اے چار دیار کول واسا، اے
چار دیار کو الوس، کوئی آ رہا ہے، کوئی جا رہا ہے، کوئی اج جا رہا ہے، کوئی کل جا رہا ہے، کوئی پرسوں جا رہا ہے، اے چار دیار کو الوس اور کہ تو جانا کر کچھ فکر قبر قیامت جتنے نے ٹکانا لکیا چھپیا موت نہ چھوڑے، لکیا چھپیا موت نہ چھوڑے، جتنے ہوئے گھیرے پاویں برج محل بنا کنیا کوٹ چنگیرے، کوئی آ رہا ہے، کوئی جا رہا ہے، بڑیاں بڑیاں شانہ والے آئے، بڑیاں بڑیاں عظمتاں والے آئے، اور میاں جمال والے آئے، کمال والے آئے، جاہو جلال والے آئے، لیکن دنیا اندر کوئی ریا، اچھی بولو، کوئی ٹھہر سکیا، او گج کے بولو، جنہ دے آپ ہی اسی جنازے پڑے، انہاں نو غسل بھی دتے، انہاں نو کفن بھی پہنائے، انہاں نو قبر اندر دفن بھی کر دیتا، بے شمار ایسے بندے، اور کسے دا پائی، کسے دا بیٹا، روزانہ کئی کئی جنازے اپنے کندھیاں تے اٹھا کے تے میاں اسی قبر اندر دفن کرنے آ، موت بر حق ضرور ہاں بر حق، اور کتے اس پل وچ بھی نہ رہ جایا دے کہ اسی حالی بچے اور نوجوان، اسی حالی نوجوان، حالی ساڈے کیڑے ویلے نے، حالی موت دے کیڑے موسم نے، حالی تے اسی جوان، حالی تے اسی گبرو، کدی جا کے بڈھے ہوواں گے، پھر بیمار ہوواں گے، تے پھر جا کے موت دا لقمہ بناں گے، اور نہ میرے ویرا موت نہ بچپن ویندی ہے، موت نہ جوانی ویندی ہے، تے بولو موت نہ بڑھاپا ویندی ہے، اور ذرا غور تے کرنا، کدی کدی انج بھی ہوندا ہے، موت دا وقت بالکل ہٹل لے، موت دا فیصلہ بالکل ہٹل لے، نہ اگے ہو سکدا نہ پیچھے ہو سکدا ہے، کدی کدی انج بھی ہوندا ہے کہ ماں اپنے بچے نو جنم دیندی ہے، بچہ دنیا تے آ گیا، امی دی گود وچ لیٹیا ہویا، ماں دی گود وچ اے پتر آرام کر رہا ہے تے اے بل بلا رہا ہے، اے بچہ تڑپ رہا ہے، ہونے دے دودھ پین دا ویلا ہے، تے ماں کرم والی لمے رو دی مسافرہ ہو جاندی ہے، اور کدی کدی انج بھی ہوندا ہے بچہ پیدا ہویا گھر اندر خوشیاں ہی خوشیاں، گھر اندر چاہ ہی چاہ، اج وڈیاں نو خوشیاں، اج چھوٹیاں نو خوشیاں، اج رشتہ داراں نو خوشیاں، جناب ماں باپ اے دے عقیقے دے پروگرام بنا رہے نے، برادری کٹھی ہو گئی، دن متعین کر دیتا گیا جی فلانے دن ساڈے بچے دا عقیقہ ہے، اللہ نے فلانے دے گھر بیٹھا تھا کتاب، ادھر برادری کٹھی ہو گئی، ادھر بچے دی روح پرواز ہو گئی، اور کدی کدی انج بھی ہوندا ہے بندہ جوان ہو گیا، گبرو ہو گیا، والدین نو چاہ چڑھ گئے، ماں باپ نو خوشیاں چڑھ گئیاں، ساڈا پتر جوان ہو گیا ہے، ماں دیے میں پتر دے ویاہ کراں گی، میں نو ویاہ کے لے آواں گی، میں اپنے دوترے پوترے کو ویاہ کے لے آواں گی، میں اپنے دوترے پوترے کھڑاواں گی، اے جناب شادی دے دن رکھ دیتے گئے، گلاں پہ گئی ہیں، اے دے بیلی آ گئے، اے دے یار سجن آ گئے، اے دے جناب پائی آ گئے، ساری برادری کٹھی ہو گئی، آج جناب فلانے بندے دی برات ہے، اے بڑے شان و شوکت دے نال برات لے کے جا رہے ہیں، پر عرش والے تینوں کون آکھے تو انج نہیں تھے انج کر کے وکھا دے، اے بڑے چاول جا رہے ہیں، راہ وچ دلے دی گڈی لاڑے دی گڈی دا حادثہ ہو گیا، اے جناب موت خوشیاں غمیاں اندر بدل گئیاں، اے شادیاں امیاں موت اندر تبدیل ہو گئیاں، میرے دوستا میں دسنا چاہنا موت نہ کسے دا بچپن ویندی ہے، موت نہ کسے دی جوانی ویندی ہے، موت نہ کسے دا بڑھاپا ویندی ہے، موت نہ کسے دیاں تھوڑا ویندی ہے، موت نہ کسے دیاں لوڑا ویندی
ہے موت نہ کسی دیا ضرورتاں ویندی ہے موت اے نہیں ویندی کہ انہاں بچیاں نو حالی باپ دیا بڑیاں لوڑاں نے موت اے نہیں ویندی انہاں بچیاں نو حالی گبرو پیو دیا بڑیاں ضرورتاں نے موت اے نہیں ویندی اے جان والے نو تے اندے پراواں نو اندیاں بڑیاں لوڑاں نے موت اے نہیں ویندی اے دی بڈھی ماں نو حالی اندیاں ضرورتاں نے موت اے نہیں ویندی اے دے بڈھے باپ نو اندیاں بڑیاں ضرورتاں نے موت اے نہیں ویندی اے دی بیوی بیوہ ہو جائے گی موت اے نہیں ویندی اے دے بچے یتیم ہو جان گے اے دے بچے رل جان گے گلیوں تے ککھ بن جان گے موت بولو کسے تے ترس کر دی اور جدو آ جاندی ہے پھر موت اندر وعدہ کاٹا ہو سکدا إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون ہے توجہ انسان دنیا تو جا رہا ہے نوجوان جا رہا ہے اور گبرو دنیا تو جا رہا ہے آنے والے آ گئے بڑے بڑے حکیم آ گئے بڑے بڑے طبیب آ گئے حکیم حاذق آ گئے طبیب ماہر آ گئے دم کرنے والے آ گئے قرآن سن لو اللہ فرماتے ہیں کلا اذا بلغت التراقیا کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انه الفراق ولتفت الشاق بالشاق حکیم آ گیا یہ سارے ترلے مار دینے پہنا آدیا نے اور ڈاکٹروں اور حکیموں ساری ساری جائیداد لے لو رب کو ساڈے ویرے نو زندگی تے لے کے دے دیو ویرے آدھے نے او دم کرنے والے ہو ساڈا سب کچھ لے لو پر اللہ ساڈے ویر نو شفاواں دے دے ماں دی اوے عرشاں والے ربا میں تینو بڑا دکھاں نال جمیا میں تینو بڑے ویلاں نال پالیا عرشاں والے ہن تے اے جوان ہویا سی اللہ ہن تے گبرو ہویا سی ہن تے مینوں اے دی جوانیاں دے چاہ سن پر عرش والے آؤ اے بھی مینو چھڑ کے جا رہے ہیں اللہ سونے واسطے ہی اپنی ذات دا میری ساری جائیداد لے لے اللہ مینو موت دے دے پر میرے بچے نو شفاواں دے دے پر کسے دا کوئی چارہ نہیں چلدا کسے دی ہمت نہیں چلدی کسے دی طاقت نہیں چلدی اور دنیا تر لے کر کر تھکی تے پائی نہ کسے روائی بیٹھے گول حکیم بھی رہندے نہ کر دی اثر دوائی گبرو دی جان نکل رہی ہے اے دی جان لبتے آ گئی ہے تے ہر بندہ اج اپنی لوڑاں یاد کر کے روندا ہے اپنی تھوڑا یاد کر کے روندا ہے بہن روندیاں نے بہن کہندی ہے او ویرا اج محبتاں دے ہاتھ سچر تو چک چلے ہیں او گبروا اج پیار دے ہاتھ اج شفقت دے ہاتھ نمانی دے سر تو چک چلے ہیں او ویر اج دے بعد میں کنوں ویر کہہ کے بلاواں گی ماں اپنی تھان روندی ہے او پترا میں تے تینوں بڑی مشکل نال پالیا میں تے بڑے دکھاں نال تینوں پالیا او پترا رات سردی دی ہوندی سی تو پیشاب کر دیندا سے میں سکی جا تے تینوں پا دیندی سا پیشاب والی جا تے میں آپ لیٹ جاندی سا او پترا تیرے دکھ نال میرا دکھ ہے تیرے سکھ نال میرا سکھ ہے او بیٹیا جدوں تو بیمار ہو جاندا سے جے پیدل مینوں 50 میل بھی سفر کرنا پیندا سی میں بریک نہیں سن کر دی اور بیٹے اج جوان ہو گیا ہے تے ماواں نو بڑے مان ہوندے نے ماواں نو بڑے ناز ہوندے نے اور ماواں نو بڑیاں خوشیاں ہوندیاں نے پر بیٹے میری ساریاں خوشیاں
میریاں ساریاں بہاراں لے کے اج قبراں نوں وڑ چلے. باپ اپنی جگہ روندا ہے. باپ آندا ہے او بیٹیا میں تے سمجھدا سا ہن میں بڈھا ہو گیا وا, بچے جوان ہو گئے نے, اولاد جوان ہو گئی ہے, میں سمجھدا سا کہ میں مر جاواں گا, میرے پتر آپ میرا جنازہ اٹھان گے, اپنے ہاتھی مینوں غسل دیں گے, اپنے ہاتھی کفن پہنائیں گے. پر بیٹیا تو تے میرا لاکی توڑ چلے, تو تے بڈھے باپ دی کمری توڑ چلے. اور بیٹیا اے واری تیری نہیں سی, واری تے میری سی. پر چونیاں والیاں عرش تو آواز ہوندی ہے او پولیا بندیا کیسیاں گلاں کرنا, کیسیاں باتاں کرنا, اے واریاں تو نہیں بنائیاں, واریاں تے عرشاں والے خدا نے بنائیاں نے. تے موت اپنا تعارف کرا دی ہے. موت پتا کی آندی ہے, انل موت الذی افرق بین الاخ والاخوات, انل موت الذی افرق بین البنات والامہات, انا الموت الذی افرق بین الزوج والزوجۃ, انا الموت الذی افرق بین کل خبیث لا یبقی مخلوق الا یذوقنی. میں موت, میں ہوں موت. جدو میں آ جانا تے پھر ویراں بھੈਣਾ تو جدا کر دینی ہاں. میں جدو آ جاوا تے میں جناب تراواں دیاں باواں پڑ جانی ہاں. میں جدو آ جاوا میں بیویاں نو خامداں تو الگ کر دینی ہاں, خامداں نو بیویاں تو جدا کر دینی ہاں. میں جدو آ جاوا دوست نو جدا کر دینی ہاں. میں جدو آ جاوا لا یبقی مخلوق الا یذوقنی. میں جدو آ جاوا میں گھراں نو ویران کر دینی ہاں, شہراں نو ویران کر دینی ہاں, آبادیاں نو ویران کر دینی ہاں تے قبرستاناں نو آباد کر دینی ہاں. اللہ سنو موت نو یاد رکھن دی توفیق عطا فرمائے. اور مرنا ہے کہ نہیں مرنا, مرنا اللہ سمجھن دی توفیق عطا فرمائے. اللہ موت دی فکر نصیب فرمائے. خیر بندہ مر گیا, بیویوں خاموش ہو جاؤ, بندہ مر گیا, جان نکل گئی, اے دا جنازہ اٹھایا ہوا ہے. پہلے کی سی جی, فلانا حاجی صاحب, فلانا چودھری صاحب, فلانا مولانا صاحب, خطیب صاحب, فلاں قاری صاحب, حافظ صاحب, ایم پی اے صاحب, ایم این اے صاحب. اور جنازہ چکیا ہوا ہے تے کہن والے کہندے نے اور جلدی کرو جنازے نو دیر ہو رہی ہے. اے نہیں آتے حاجی صاحب نو لیٹ ہو رہی ہے, اے نہیں آتے مولوی صاحب نو لیٹ ہو رہی ہے, ایم پی اے صاحب چودھری صاحب نو لیٹ ہو رہی ہے. کی آدھے نے جلدی کرو جنازے نو لیٹ ہو رہی ہے. خیر اے جا رہے نے اے دا جنازہ چکیا ہے تے قبرستان دی طرف لے جا رہے ہیں. میرے اور تواڈے آقا جناب محمد الرسول اللہ, ذرا محبت نال کہہ دو صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انسان دے نال قبر تک تین چیزاں جاندیاں نے. کنیاں چیزاں؟ تین. گج کے بولو کنیاں چیزاں؟ آقا فرماندے نے دو واپس آ جاندیاں نے, ایک نال قبر چلی جاندی ہے. آقا فرماندے نے او دے نال تین چیزاں جاندیاں نے, ایک اوندا اہل و عیال جاندا, ایک اوندا مال جاندا, تے ایک بولو نیک اعمال جاندے نے. آقا فرماندے نے اہل و عیال بھی واپس آ جاندے نے, دنیا دا مال بھی واپس آ جاندا ہے, تے نیک اعمال قبر وچ جاندے نے. اللہ سانو توفیق عطا فرمائے. میرے اور تھاڈے پیارے پیغمبر, میرے اور تھاڈے آقا امام الانبیاء, اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی, صابرہ بیٹی, شاکرہ بیٹی, زاہدہ بیٹی, علی دی بیوی, حسنین دی اما جان, اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ؟ مسند احمد اندر موجود ہے. جدو لوگ پل صراط تو گزرن گے اما جی فاطمہ بھی گزرن گیا تے اللہ فرمان گے او دنیا دے او لوگوں اپنی نظر جھکا لو, میرے محمد دی بیٹی فاطمہ گزرن لگی جے. سبحان اللہ کہہ دو صلی اللہ
اما جی فوت ہو گئی نے تے چار پائی قبرستان پہنچ گئی ہے میرے نبی دی بیٹی دی چار پائی تے میرے نبی دا ایک پروانہ میرے مصطفیٰ دا ایک دیوانہ میرے نبی دا ایک صحابی ذرا قبر نو مخاطب کردا آندا ہے او قبر اور نبی دی بیٹی فاطمہ دی قبر ذرا دھیان کری ذرا خیال کری اج تیرے اندر کوئی معمولی انسان نہیں آ رہا بلکہ محمد دی بیٹی فاطمہ آ رہی ہے صلی اللہ تے پتہ کی آندا اے قبر تو جان دی نہیں سبحان اللہ اور گل بن لگی سی ٹائم ہی مک چلیا آندا اے قبر تو جان دی نہیں اے قبر تو جان دی نہیں اے میت کس دی آئی پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی طرف قبر آیا والا سن تو میرے بھائی حسب نسب دی لوڑ نہیں ملنا ایتھے عمل نال رہائی اللہ نیک عمل کرن دی توفیق عطا فرمائے لے جا رہے نے چودھری صاحب دی منجی چکی تے قبرستان لے جا رہے نے لے گئے پہنچ گئے اپنے ہتھی قبر چ رکھیا دفن کر دیتا اتنے مٹی پا رہے نے تے بڈھا باپ کول کھلوتا ہوا ہے جیڑا پتر دا کبھی سر گندا نہیں ویکھ سکدا سی مٹی والے پیر نہیں ویکھ سکدا سی جیڑا کبھی اپنے بیٹے دے کپڑے میلے نہیں ویکھ سکدا سی اج بیٹے دی قبر تے مٹی پہ رہی ہے تے کول کھلو کے رو رہا ہے نالے روندا ہے تے نالے آندا ہے او لوگو پر ہٹ جاؤ مینوں پتر دی قبر تے دو بک مٹی دے پا لیندے ہو پتر دی قبر تے مینوں مٹی تے پا لیندے ہو اج اپنے ہتھی مٹی پا رہا ہے اے مٹی پا کے چلے گئے کوئی مصافہ نہیں کوئی معانقہ نہیں کوئی سلام دعا نہیں اے کوئی نہیں آندا کہ مینوں ادھ نال ذرا مصافہ تے کر لین دے ہو اے کوئی نہیں آندا کہ مینوں ذرا گلے تے مل لین دے او کوئی آندا ہے او میت ہے او مرن والا قبر اندر لیٹن والا او بھی زبان حال نال کہندا ہوئے گا او مٹی میں دبا کے چل دیے دعا سلام مٹی میں دبا کے چل دیے دعا سلام پتہ نہیں کیا ہو گیا ہے پل بھر میں زمانے کو کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت ان پہ مٹی نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں میاں موت برحق دے نہ بھولیا جے موت نو ویرو نہ بھولیا جے اللہ تینوں بار بار موت یاد کرا رہے نے فرمایا کل لفظ ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز اللہ دے بندے نے بڑی کمال کی ہے بابا جی فرمان دے میں ہوئی مدت کوئی آیا نہیں اور کو آیا بولو کسی کا پیو مرے آیا کسی کا بیٹا فوت ہوا آیا اور کسی کا کوئی رشتے دار اچھی بولو کوئی آیا بابا جی فرمان دے میں ہوئی مدت کوئی آیا نہیں پھر وطن والے پایا نہیں کچھ پوچھے تے حال سنایا نہیں پڑھو سارے لا الہ پڑھ لو لا الہ آج انشاءاللہ دیگر وچے ہوگی مدان الفاظ جو بچوں کو ٹھیک ہے نا اور سنا دیا قرآن جی پڑھ کے بابا جی فرما دے نے 10 ابراہیم خلیل کتھے او 10 ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے ساڈے ہادی نبی کریم کتھے گھٹ کے پڑھو لا الہ بابل چھڑ گیا تور اکیلی نو اس جنت کلی چمبیلی نو تے تینو شرم نہ آئے بریلی نو پڑھو لا الہ میں تھوڑی ملاقات کراں میرے تے تھوڑے آقا جناب محمد اونچی اونچی گل کرا جناب محمد
میرے آقا دنیا تو جا رہے ہیں تے نبی خطبہ ارشاد فرما دے نے ان اللہ خیر عبد بین الدنیا و بین ما عنده اللہ نے ایک بندے نو اختیار دے دیتا ہے یا تے دنیا نو پسند کر لے یا رب کول جانے نو پسند کر لے اس بندے نے دنیا نو چھڑ کے تے اللہ دی ملاقات نو پسند کر لیا ہے فبکا ابو بکر نے ابو بکر صدیق زارو قطار رونا شروع کر دیندے نے صحابہ کہندے نے ابو بکر نو کی ہو گیا اللہ دے نبی تے عام بندے دی گل کر رہے نے ابو بکر کیوں رو رہا ہے پر صحابہ نہیں سمجھدے سامنے ابو بکر تے جان گیا ابو بکر تے سمجھ گیا اللہ دے نبی سانو چھوڑ کے جا رہے نے سونے نبی سانو جدائیاں دے کے جا رہے نے میرے آقا عدالت لگی ہے نبی دی کچہری لگی ہے میرے مصطفیٰ خطبہ ارشاد فرما رہے نے آقا فرما دے ہے کوئی بندہ جدے تے میں زندگی اندر کسے تے زیادتی کیتی ہوے میں 63 سال تھاڈے اندر گزارے 40 سال نبوت تو پہلے پھر 13 سال نبوت والے مکے اندر پھر 10 سال نبوت والے مدینے اندر ہے کوئی بندہ جدے تے محمد نے زیادتی کیتی ہوئے اج میرے کولوں بدلہ لے لے قیامت والے دن اللہ دی عدالت اندر کتے دعویٰ نہ کر دے کوئی نہیں کھڑا ہوندا کوئی نہیں اٹھدا کوئی نہیں دم ماردا صحابہ دیاں چیخاں نکل جاندیاں نے صحابہ آندے نے سونے نالے سانو چھڈ کے جا رہے ہو نالے صدمے دے کے جا رہے ہو سونے تسی کدے تے زیادتیاں کرنیاں نے او سونے نبیا تانوں تے کوئی پتھر مار جائے تسی اونوں دعاواں دیندے ہو تانوں کوئی گالیاں دے جائے تسی اونوں قرآن سناندے ہو سونے تسی کدے تے زیادتی کرنی ہے اسی اپنے ماں باپ تھوڑے تے صدقے کر دئیے ایک بندہ مجمع چوں کھڑا ہو گیا آندا سونے نبیا فلاں موقع تے میری کنڈ تے تسی چھڑی ماری سی آقا مینوں یاد ہے میں بدلہ لینا میں چھڑی مارنی ہے صحابہ نے گل سنی تے پریشان ہو گئے اے گل سنی تے قیامت صغرا قائم ہو گئی نبی دے یار اور جڑے نبی نو کنڈا لگنا بھی گوارا نہیں کردے چھوٹی لگنی کیویں برداشت کرن ابو بکر کھڑا ہو گیا آندے او سجن اور نبی دے یارا مصطفیٰ پیچھے نماز پڑھن والے اور تینوں پتہ نہیں اللہ دے نبی تے سانو چھڈ کے جا رہے نے اور تینوں پتہ نہیں او ظالم جہان دی رحمت تے سانو جدائیاں دے کے جا رہے نے تے اج تینوں آخری دن او پیڑیا نبی نو چھوٹیاں مارنیاں یاد آ گئیاں اللہ دا واسطہ ہی سونے نبی نو معاف کر دے ابو بکر دا پیٹ حاضر ہے ابو بکر دی کنڈ حاضر ہے ایک سوٹی نہیں ہے کہ 100 سوٹی مار لے میرے فاروق کھڑے ہو جاندے نے جناب عثمان جناب علی کھڑے ہو جاندے نے اے دیاں منتاں کردے نے اے آندا نا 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 اج میں سوٹیاں ماراں گا محمد دی کنڈ تے ہی ماراں گا اج میں بدلے لواں گا تے سونے مصطفیٰ کولوں ہی لواں گا میرے آقا فرماندے نے اے میرے صحابیو اے میرے عمر اینو نہ روکو اینو ذرا بدلے لے لین دیو عمر غصے وچ آ گئے اے کون بندہ جیڑا آندا میں محمد نو سوٹیاں مارنیاں نے اے کون بندہ جیڑا آندا میں عمر دے تیر نو چھڑیاں مارنیاں نے کدی سونے نبی مینوں چھٹی دین اس ظالم دی گردن لا کے رکھ دے پر میرے آقا فرما دے نے عمر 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 لا تاجل یا عمر عمر جلدیاں نہ کری اینو بدلے لے لین دیں میرے آقا بدلہ دین واسطے تیار ہو گئے اے پروانہ بدلہ لین واسطے تیار ہو گیا ہاتھ وچ سوٹی پکڑ لئی صحابہ دے دل ٹکڑے ٹکڑے جگر پارا پارا ہو گئے صحابہ دے کلیجے پھٹ گئے اے کون جڑا آندا میں نبی نو سوٹیاں مارنیاں نے ہاتھ وچ نے سوٹی پکڑ لئی تے آندا سونیا ایک ہور گل وی سن لو جدوں مینوں تسی چھڑی ماری سی میری کنڈ ننگی سی آقا میں ننگی کڈ تے سوٹی ماراں گا میرے آقا کپڑا ہٹا دیندے نے لائے ہوئے اپنے چاہ پورے کر لے اے پروانہ دوڑدا ہے نچدا میرے مصطفیٰ وال جدوں نبی دے قریب گیا ہاتھ وچوں چھری ڈگ پئی تے نبی دی کڈ مبارک دے بوسے لینے شروع کر دیندا ہے میرے مصطفیٰ دی مورے نبوت نو چومنے شروع کر دیندا ہے آقا فرماندے نے او بدلہ کیوں نہیں لے آئی آندا سونے بدلہ کی لینا دل دی تمنا تے تڑپے سی اللہ دے نبی سانو چھڑ کے جا رہے نے میرے دل دی خواہش سی آخری ویلے میرا جسم نبی دے جسم نہ لگ جائے اللہ میرے تے جہنم دی اگ نو حرام کر دے وے اور 12 ربیع الاول بیٹیاں والے ہو بیٹیاں دے دکھاں والے ہو اور بہنوں والے ہو بہنوں دے دکھاں والے ہو بہن دا دکھ وہی جاندا جس بہن دا ویر مر جائے اور میرے دوستو بہن وہی دکھی ہوندی ہے بیٹی وہی دکھی ہوندی ہے جدوں باپ مر جائے جدے سر تو باپ دا شفقت والا ہاتھ اٹھ جائے وہی بیٹی دکھی ہوندی ہے وہی بہن دکھی ہوندی ہے یا او برا دنیا اندر بڑا دکھی ہوندا جے جدی باں بج جائے جدا نوجوان ویر مر جائے نبی
نبی دی بیٹی میرے مصطفیٰ دی دھی امو جی فاطمہ الزہرا رضی اللہ عنہ اپنے ابے جی دے کول بیٹھیاں نے تے ابا جی دے دکھ نو ویکھ کے بول اٹھدیاں نے واہ کربا ابا ہائے میرے ابے نو اج کنا دکھ ہے ہائے میرے بابے نو اج کنی تکلیف ہے میرے آقا بیٹی نو قریب کردے نے پیشانی چومدے نے تسلیاں دیندے نے ہاتھ چومدے نے آقا فرماندے نے بیٹی گھبران اج دے بعد تیرے ابے محمد دے سارے ہی دکھ ختم ہو جان گے صلی اللہ علیہ وسلم اور میرے آقا فرماندے نے بیٹی میرے گھر والوں وچوں سب تو پہلے میں نے تو آ ملے گی باپ بیٹی دے درمیان گلاں ہو رہی نے ادھر میرے آقا جناب محمد کہہ دو صلی اللہ کر کے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے بے ہوشیاں آ رہی نے کبھی خشی ہے کبھی ہوش ہے کبھی خشی ہے کبھی ہوش ہے ہم بیٹی باپ دے سرانے بیٹھی ہے تے نالے رو رہی ہے تے جبریل اندر آیا اسرائیل باہر کھڑا ہو جاتا جبریل آندا سونے میں اگے بھی آندا سا پہلے بھی آندا سا اج بھی سونے آیا وا پر گل اے پہلے میں کلا آندا سا اج میرے نال اسرائیل آیا ہے سونے باہر کھڑا کر کے آیا وا اللہ نے ترن لگیا فرمایا سی او جبریلا تو اندر چلا جائیں او اسرائیل تو باہر کھلو جائیں جے میرا نبی اجازت دے تے اندر لنگ جائیں ورنہ تے اندر جان دی اجازت نہیں تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ابا جی بار دروازہ کھڑکدا ہے انج لگدا جویں کوئی تھوڑا عربی آیا ہے یا کوئی صحابی آیا ہے سونے تھانوں ملن آیا ہے میرے آقا فرماندے نے بیٹیے مینوں جبریل نے ہنے انہیں دسیا اج میرے دروازے تے میرا کوئی صحابی نہیں آیا اج میرے دروازے تے میرا کوئی صدیق نہیں آیا اج میرے دروازے تے میرا فاروق نہیں آیا اج میرے دروازے تے عثمان والی نہیں آئے اج میرے دروازے تے کوئی عربی نہیں آیا میرا کوئی صحابی نہیں آیا اے میری اے بیٹی اے جبریل نے مینوں ہنے دسیا اج میرے دروازے تے او آیا جیڑا پراواں دیاں باواں بن جاندا اج میرے دروازے تے او آیا جیڑا پیڑاں کولوں ویر کھو کے لے جاندا اج میرے دروازے تے او آیا جیڑا نوجوان پتر لے جا کے تے ماواں دے دل ٹکڑے کر جاندا اج میرے دروازے تے او آیا جیڑا پیو دیاں کمراں توڑ کے چلا جاندا اج میرے دروازے تے او آیا جیڑا بچے نوں یتیم کر جاندا اج میرے دروازے تے او آیا جیڑا سواگنا دے سواگ لٹ کے لے جاندا اج میرے دروازے تے او آیا جیڑا گھراں نوں ویران کر جاندا قبرستاناں نوں آباد کر جاندا ہے میرے آقا دنیا تو جا رہے نے ایسا صدیقہ دی گود سر رکھیا ہوا ہے سبحان اللہ کہہ دو رضی اللہ عنہ اما ایسا فرما دیا نے لوگ مینو او ویلا نہیں جے بھولدا اللہ مینو او سما نہیں جے بھولدا مینو او وقت نہیں جے بھولدا جدو اللہ دے نبی دنیا تو جا رہے سن تے اپنا سر مبارک میری گودی وچ رکھیا ہویا سی اللہ دے نبی دنیا تو جا رہے نے آقا مسواک کر رہے نے میں مسواک اپنے دنداں اندر چبا کے سونے نبی دی خدمت پیش کرنی آ تے سامنے پانی دا پیالہ رکھیا ہوا ہے ہاتھ پانی وچ پا رہے نالے چہرے پہ لگا رہے نے اما جی فرماندیاں نے کہ میں اے دعا پڑھ کے اللہ دے نبی نو دم کر رہی ہاں اذهب الباسا اور بیٹیاں دی تے خواہش ہوندی ہے اللہ میرے ابے نو شفاواں دے دین بیویاں دی خواہش ہوندی ہے اللہ میرے شوہر نو شفاواں دے دین اور بہناں دی خواہش ہوندی ہے اللہ کسے طریقے میرے ویرے نو شفاواں دے دین اما جی دم کر دیاں نے پڑھ کے اذهب الباسا دنیا دے دے اما جی فرما دیا نے اللہ دے نبی میرے دونوں ہاتھ پکڑ لیندے نے آقا فرما دے نہیں عائشہ ہن بس کر دے شفاواں دے ویلے لنگ گئے نہیں اللہ نہیں عائشہ ہن تندرستیاں دے وقت گزر گئے نہیں اما جی فرما دیا نے او لوکو نالے روندیاں نے نالے حدیث بیان کر دیا نے او لوکو او ٹائم مینوں نہیں جے بھولدا او وقت مینوں نہیں جے بھولدا جدوں سونے نبی نے میری گود وچ سر رکھیا ہویا ہے تے انج کر کے نہ انج کر کے اپنا دایاں ہاتھ آسمان ول چکیا ہوا ہے شہادت والی انگلی اٹھائی ہوئی ہے اللہم اغفر لی اللہ مینو معاف کر دے اللہ میرے حال تے رحم کر دے اللہم الحقنی بالرفیق الاعلی اللہ مینو رفیق اعلی نال ملا دے اپنی سجی انگلی چکی آسمان وال اما جی فرماندیاں نے ہولی ہولی ایسا سونے نبی دا ہاتھ تھلے جھکدا آیا اور چونیاں والیو میرے نبی 63 سال تے 4 دن دی عمر پا کے اپنے رب کول چلے گئے پڑھ لو انا للہ پڑھ لو انا للہ اچھی پڑھ لو
انا للہ و انا الیہ راجعون۔ اور جنہ صحابہ دا نبی فوت ہو جائے انہاں صحابہ تے کی گزردیاں ہون گیاں، اور جان دے ہونا جس بیوی دا خامد مر جائے او دے تے کی گزردیاں نے، او دے دن کیویں لنگ دے نے، جس بھین دا ویر مر جائے او دے جینے بیکار، او دے سکون برباد، اور جس بیٹی دا ابو فوت ہو جائے اس بیٹی دی زندگی بیکار، تے جس بھائی دا بھائی مر جائے بولو دی تے بھائی ٹوٹ گئی۔ ہائے اللہ، اور جس ماں دا گبرو بیٹا مر جائے بولو اس ماں دی امید ختم، کیوں بھی انجی ہے نا، لگتا تاری بس ہو گئی ہے، بولو نا مل کے او دی امید ختم۔ تے جنہ بچیاں دا باپ مر جائے او بچے گلیاں دے ککھ بن جاندے نے، اللہ اللہ اللہ، بولو بچے گلیاں دے، بولو بولو بچے گلیاں دے۔ اے کون ہے؟ میرے نبی دی بیٹی فاطمہ، کہہ دو نا رضی اللہ۔ جے کبھی باپ دے گھرے ہوندی ہے اللہ دے نبی اگو اٹھ کے کھڑے ہو جاندے، اہلن یا فاطمہ، سبحان اللہ، سہلن یا فاطمہ، اٹھ کے بیٹی دا سر چومدے۔ نی فاطمہ اج دے بعد کون تیرے استقبال کرے گا؟ اج دے بعد کون تینوں تسلیاں دے گا؟ اج دے بعد کون تیرا متھا چومے گا؟ نی فاطمہ اج دے بعد کون تینوں باپ والے بھی پیار دے گا تے امی خدیجہ والے بھی پیار دے گا؟ اور کد نال لگیاں نے تے رو رہیاں نے تے فرماندیاں نے وے انس، وے نبی دے نوکر انس، وے مصطفیٰ دے خادم انس، وے تو تے 10 سال نبی دے کول رہا، وے تو تے 10 سال بڑا لمبا عرصہ مصطفیٰ دے نال رہا، وے انس وے تیرا جی کیویں کر دیا جدوں مٹی دے بک بھر بھر کے تے ابے محمد دے مکھڑے تے پا رہا سو؟ کہہ دو صلی اللہ یا نسو اتامبت انفذک انتا ستو رامبا علی رسول اللہ وے انس بلال نوید یارو، وے انس بلال نوید یارو، اور تسی نبی کتے چھڑ آئے وے ایسے سونے مکھڑے کیوں کر اندر کھا کے چھپائے وے تسی تے ایسے پاک نبی دن جان کھول گمان